الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى وتبارك وتعالى في كلامه المجيد: أولئك هم الراشدون. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله. عزیزم و محترم حاضرین، میرے انہاں بچیاں نے، عزیزم عرفان، انہاں دے بھائی اور انہاں دے گھر والیاں نے اس محفل پاک دا اہتمام کرن دا شرف حاصل کیتا ہے۔ اللہ رب العزت انہاں نوں اس دے اجر عظیم عطا فرمائے اور انہاں دے والد گرامی دی اللہ تعالیٰ بخشش و مغفرت فرمائے۔ محفل کران والا بندہ اک ہی ہوندا ہے، لیکن شامل اوہدے وچ بہت سارے بندیاں نوں ہونا پیندا ہے، جو معاونت کردے نیں کماں دے اندر سارے، بلکہ جیہڑے صرف آ جاندے نیں، اوہ سارے لوگ وی محفل دی کامیابی وچ حصہ دار ہوندے نیں۔ اب ماشاءاللہ تشریف فرما او تو میں کوشش کراں گا کہ آپ نوں اختصار نال چند گزارشات پیش کر سکاں۔ اللہ تعالیٰ بندیاں نوں، ایہہ پکھا شور کردا ہے نا، حافظ صاحب بند کر، ہاں بند کر، اوہ وی بند کر، شور کردا ہے، بند کرو۔ کیہڑی گرمی ہے ہی کوئی نہ، بڑا سوہنا موسم۔ میرے بچے دھیان نال گل سنو۔ اک سوال ہے خالد صاحب، اک سوال ہے کہ آخر انسان نوں دین دی کی ضرورت ہے؟ انسان کیوں دیندار بنے؟ انسان کیوں اپنے اتے خود ہی پابندیاں لیندا ہے؟ ایہہ کھا، ایہہ نہ کھا، ایہہ کر، ایہہ نہ کر۔ اتنیاں ڈھیر ساریاں پابندیاں انسان تے کیوں لاگو نیں؟ ایہہ کیوں انج اے؟ تو حضرت، اس دی وجہ ایہہ وے، ایہہ پابندیاں ہی انسان نوں جانور نہیں بنن دیندیاں۔ میری بات دی سمجھ آئی کہ نہ آئی؟ اس نوں پھر دہرانا تہانوں سمجھان واسطے۔ تساں ساریاں ڈنگر رکھے نا، سویرے تسی انہاں تے پابندی لائی کہ تسی ایس حد توں باہر نہیں جانا۔ اگر کوئی جانور جائے تے تسی اوہنوں پھڑ کے مڑ اوتھے لے آؤندے ہو۔ آخر تسی اپنے جانور تے پابندی کیوں لائی؟ اس واسطے کہ اگر جانور نکلے گا تو دوسریاں دیاں فصلاں اجاڑے گا، فتنہ اور فساد پیدا ہوئے گا، انہاں دا نکلے گا، ساڈیاں اجاڑے گا اور اک انارکی پھیل جائے گی۔ لہذا اپنیاں اپنیاں جانوراں نوں اپنے اپنے حدود وچ پابند کرو۔ جس طرح جانور نوں انسان نے پابند کر رکھیا ہے، اسے طرح اس انسان دے اندر موجود جانور نوں اللہ نے دین دی رسی نال پابند کر رکھیا ہے۔ آپ نوں سمجھ آئی حکمت دی؟ اگر ایہہ رسی، ایہہ پابندی، ایہہ حد نہ ہووے انسان وچ، مثلاً اللہ نے فرمایا، حرمت علیکم امہاتکم، تہاڈیاں ماواں نال تہاڈا نکاح کرنا حرام ہے، بھیناں نال، بیٹیاں نال، خالہ نال، پھپھی نال، ماسی نال، دائی نال، ایہہ رشتے اللہ تعالیٰ قرآن پاک وچ حرام قرار دے کے حد لائی ہے۔ تو جانوراں وچ تاں حد کوئی نہیں، جانوراں دے اندر حد نہیں۔ تہانوں حد لائی ہے تاکہ جانور نہ بن جان بندے۔ ایہہ کھاؤ، ایہہ نہ کھاؤ۔ اگر ایسا نہ ہوندا تے لوک قتل و غارت کردے، چوریاں کردے، جیہدا لبھدا پھڑ کے کھا لیندے۔ شریعت نے پابند کر دتا کہ ایہہ حلال ای۔ اچھا، تسی آکھو گے کہ ایہہ تے سانوں حکومت وی پابند کیتا ہے۔ تو جواب ایہہ ہے کہ اگر تسی حکومت دی وجہ توں پابند ہووو گے تو ثواب نہیں ملے گا، دین دی وجہ توں پابند ہووو گے تے ثواب ملے گا، بدلے جنت ملے گی۔ اچھا، تسی آکھو کوئی بندہ ایہہ سوال کردا ہے، میں تے جنت دوزخ نوں مندا ہی نہیں، مینوں کیوں پابند کیتا جے؟ تو جواب ایہہ ہے کہ معاشرے نوں قائم کرن واسطے جنہاں قدراں دی ضرورت سی، حکومتاں توں پہلاں اس حاکم الہی نے ساری انسانیت واسطے اوہ قانون بنائے۔ اس بات نوں ذہن وچ رکھ لو، دین دے کجھ قانون مسلماناں واسطے نیں، کجھ انساناں واسطے نیں۔ انساناں وچ اوہ وی شامل نیں جیہڑے اللہ نہیں مندے، لیکن قانون اللہ انہاں نوں وی دتے ہے، انج رہنا ہے۔ مثلاً جدوں اسلام پھیلیا ہے تو عیسائی، نصرانی، یہودی، ہندو، سکھ، سارے دین دے اندر سن، تو دین انہاں واسطے وی قانون دتا سی کہ اس قانون دا پابند رہنا، تاکہ انسانی معاشرہ اپنی اپنی تھاں تے زندگی صحیح ڈھنگ نال گزار سکے۔ پیدا ہون توں لے کے، بھائی صاحب، میں کی عرض کیتا ہے؟ پیدا ہون توں لے کے مرن تک ہر جگہ تے دین ساڈی رہنمائی کردا ہے کہ ایتھے توں کی کرنا ہے۔ اک ضابطہ حیات ہے، اک مکمل قانون ہے، اک پورا رول ہے، جیہدے اندر اسی اک دوسرے نال محبت بھرے انداز وچ زندگی گزارنی، پرسکون لائف۔ تو مسئلہ آپ نوں سمجھانا ہے، آپ دی صرف توجہ درکار ہے۔ ایہہ جیہڑے قانون نیں، ایہہ اللہ بنائے نیں۔ اللہ تعالیٰ دا وجود کوئی نہیں، اوہدے رشتے کوئی نہیں۔ لم یلد ولم یولد، اوہدے کوئی رشتے نہیں۔ بنان والا اوہ ہے جیہدا کوئی نہ رشتہ ہے، نہ اوہ کھاندا ہے، نہ اوہ پیندا ہے۔ یا اللہ سوہنیا، ایہہ ایڈے اوکھے قانون بنائے نیں، آپ تے توں ایہناں تے عمل نہیں کردا۔ ایہہ میرا سوال نہیں، ایہہ ملحد سوال کردا ہے، بے دین سوال کردا ہے۔ کالج یونیورسٹی دا سٹوڈنٹ جیہڑا ملحد ہو رہیا ہے نا، اوہ ایہہ سوال کردا ہے، قانون بنان والا اوہ ہے جیہدا وجود ہی کوئی نہیں۔ قانون بنان والا اوہ ہے جیہدے اپنے رشتے ہین ہی کوئی نہ، تے مینوں پابند کردا ہے۔ ایہہ ممکن ہی نہیں بندہ ایہناں دا پابند ہووے۔ تو اللہ نے فرمایا، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ۔ مینوں ساریاں توں پیارا میرا نبی ہے، میں ایہہ سارے قانون اپنے نبی تے لاگو کیتے نیں۔ میرا نبی تہانوں ایہناں اتے عمل کر کے وکھائے گا، فیر اودوں ویکھ کے تے کرو کہ میں کائنات دے بندیاں تے ظلم نہیں کیتا، میں اپنے محبوب نوں قانون دتے نیں۔ اور میرا محبوب صرف تہانوں دسے گا نہیں، میرا محبوب تہانوں کر کے وکھائے گا۔ بھائی، ایہہ جیہڑے بچے چلا رہے نیں نا، ایہناں نوں پیغام بھیجو کہ بیٹا آ جاؤ، اگر نہیں چلدا تو جیہڑا چلدا پیا ایہہ کافی ہے۔ آپ سماعت کرو اور بہہ جاؤ، تہانوں بجلی آ جائے گی، اسی فیر اجے لگے جو ہاں۔ کیہڑی کاہل ہے؟ آ جاؤ، آپے پتر چل جائے گا، نہیں تے مڑا جیہڑا چلدا پیا ایہہ وی بڑا ہے، ماشاءاللہ۔ کی آہنا حال؟ گل تے پتر سنو بھائی۔ بجلی کدی آؤندی ہے، کدی جاندی ہے، تہانوں پتہ ہے انج دی ہے بجلی، بے ہدایتی جیہی۔ میں اجے تقریر دا پیا مڈھ بنھنا تہانوں سمجھان واسطے۔ اللہ تعالیٰ نے اوہ سارے قانون، مثلاً کوئی آہندا کہ جی میں کیویں بھکھا رہواں، روزہ رکھاں؟ اللہ فرمایا، سوہنیا، تسی رکھ کے وکھاؤ۔ تے ایہہ تے صرف رکھدے نا صبح توں شام تائیں، تسی اٹھ پہرے رکھو۔ حضور، روزہ رکھنا فیر روزہ رکھ لینا، روزہ رکھنا فیر روزہ رکھنا، صوم وصال۔ اللہ فرمایا، جے میرا محبوب ہو کے اینے لمے رکھ لیندا ہے تے تہاڈے کولوں صرف دیہاڑ دا وی نہیں رہن ہوندا۔ نمازاں اللہ پنج فرض کیتیاں، بندیاں آکھیا جی تے بڑی اوکھی ہے۔ اللہ فرمایا، میں اپنے محبوب تے چھ فرض کیتیاں۔ ساڈے تے پنج فرض نیں، رسول اللہ تے نمازاں چھ فرض نیں۔ تہجد وی حضور تے فرض ہے، حضور تے نماز تہجد وی فرض سی۔ تو رسول اللہ تے تہجد دی نماز وی ادا فرماندے آ۔ تو اللہ فرمایا، مینوں پیارا سی تے چھ کیتیاں، تہانوں تے پنج دتیاں۔ لہذا پنج پڑھو۔ یعنی ٹوٹل دین حضور نے عمل کر کے دسیا۔ اچھا، پھر عقل نے ایہدے اتے سوال داغیا کہ اوہ تے نبی ہے، تو نبی اولو العزم ہوندے نیں، بڑے حوصلے والے ہوندے نیں، تو بڑیاں اچیاں شاناں والے ہوندے نیں، بندیاں توں تے انج نہیں نا ہوندا۔ اللہ فرمایا، بندیاں وچوں جنہاں نوں میرے نبی نے اپنے کول بہا کے خود دین سکھایا ہے، آؤ، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ پھر تسی جیہڑے نبی دے پہلے امتی نیں صحابہ، انہاں ورگے تے بنو نا۔ یا اللہ، جے انہاں ورگے بن جائیے تے پھر پاس ہو جاں گے۔ اللہ فرمایا، جے انہاں ورگے بن جاؤ گے، وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ، اگر انہاں ورگے بن جاؤ گے تو پاس ہو جاؤ گے۔ انہاں دی ایہہ عظمت سی اور ایہہ شان سی کہ اللہ تعالیٰ نے نبی پاک دے پڑھایاں بندیاں نوں ارشاد فرمایا، أُولَٰئِكَ هُمُ الرَّاشِدُونَ۔ ایہہ ٹائٹل واللہ العظیم نبی دے صحابہ نے، میں نہیں دتا۔ اللہ فرما رہیا، جیہدا قرآن پڑھدے ہو، أُولَٰئِكَ هُمُ الرَّاشِدُونَ۔ سارے صحابہ حضور دے ہدایت والے۔ أُولَٰئِكَ هُمُ الرَّاشِدُونَ۔ جو راشدون نیں اور راشدین نیں، خلفاء، انہاں نوں ایہہ راشد دا لفظ اسی نہیں دتا۔ اللہ فرماندے نیں، وَکَرَّہِ إِلَیکُمُ الْکُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْیَانَ أُولَٰئِکَ هُمُ الرَّاشِدُونَ۔ کیوں جی شاہ جی قبلہ؟ شاہ جی حافظ نیں بڑے اچھے اور بڑے خوبصورت حافظ نیں ماشاءاللہ۔ آپ احباب اس نوں یاد کیجیے۔ اللہ فرماندے نیں، کرہ الیکم الکفر۔ ایہہ ایسے راشد نیں کہ کفر انہاں توں دور اے، والفسوق، فسق انہاں توں دور اے، برائی انہاں توں دور اے، عصیان اور گناہ انہاں توں دور نیں۔ اللہ تعالیٰ ناپسند کردا اے کہ نبی دیاں یاراں کول کفر آوے، فسق آوے تے عصیان آوے۔ اولئک هم الراشدون، ایہہ سارے ہدایت والے۔ بھائی صاحب، میں ایہہ تقریر نہیں، تقریر اگے وے۔ ایہہ تقریر نہیں، میں ویسے سمجھا رہیا آپ کہ جنہاں ہستیاں نوں قرآن کریم وچ رب تعالیٰ نے ہدایت دا تمغہ دے دتا ہووے، خالد صاحب تھوڑا جاگو، تہاڈی مہربانی۔ جنہاں نوں اللہ نے ہدایت دا سرٹیفکیٹ دے دتا اے، کیا قرآن دے مقابلے چ تاریخ دی مجہول روایات توں استدلال کر کے تے اسی صحابہ کرام تے انگلی اٹھاواں گے؟ نہ اٹھاواں گے۔ تے میں اپنے بچیاں نوں ایہہ عرض کردا ہوناں کہ بیٹا دیکھو، نبی پاک سرکار دے صحابہ کرام ساڈے رہبر نیں، ساڈے رہنما نیں۔ ٹھیک ہو گیا؟ آپ نوں سمجھ آ گئی؟ اللہ فرماندے نیں، وَأَلْزَمَهُمْ كَلِمَةَ التَّقْوَىٰ وَكَانُوا أَحَقَّ بِهَا وَأَهْلَهَا۔ اللہ نے تقویٰ کو ان کے لیے لازم کر دیا ہے، تقویٰ کو ان کے ساتھ خاص کر دیا ہے، اور یہ ایسے ہی نہیں کیا، كَانُوا أَحَقَّ بِهَا، وہ تقویٰ کے سب سے زیادہ حقدار تھے، وَأَهْلَهَا، اور اس کی اہلیت رکھتے تھے، اس کے اہل تھے۔ یعنی اونجے نہیں آکھ دتا بئی محبوب دے غلام نیں تے آکھ چھڈو، انہاں ثابت کیتا اے کہ اسی ایہدے اہل ہاں۔ سمجھ آ گئی؟ اچھا، انہاں دی زندگی کیسی سی؟ نبی پاک سرکار دے صحابہ کرام دی کیسی زندگی سی؟ ایہدے اتے چند گزارشات پیش کر کے فیر میں اول توں لگنا اے آخر تک، فیر دعا کر دینی انشاءاللہ۔ کیسی زندگی سی میرے نبی پاک سرکار دے سوہنے صحابہ دی؟ ایہہ میں تہانوں اس توں پکواندا رہنا بئی تسی او ساڈے مرید۔ تے اگلے جہان اسی نہ پھدی جائیے، بئی پیر بنن دا شوق آہی تے دسدا کیوں نہ باہر آ سدھا اے تے آ ڈینگا اے۔ اس توں تہانوں دسنے آں، بئی اسی دس چھڈنے آں تے تسی من لیا جے تاکہ دوویں گھر اگاں لنگھ جائیے۔ ہاں جی، اوہ نہ ہووے پیر مرید اکٹھے پھڑے ہون، گل کرو اے۔ بڑا تسی پیر مرید بنے آؤ۔ تو بھائی صاحب، میں اس توں دس دینا، تسی سن کے سمجھ لیا۔ ٹھیک اے نا؟ میرے بیٹھیاں تے اللہ، میں ویسے اگے دسدا ساں بھئی خالد حسین، ایہہ جیہڑے سندرانے والے ساڈے مرید نیں نا، ساڈا آستانہ سر تے چایا۔ ہاں جی، مطلب باہر جو چایا، اب سر تے چایا نیں بالکل۔ آ ساڈے پنڈاں والے مولوی نہیں آہندے بئی مسیت چائی اے، اوہدا مطلب ہوندا اے بئی مسجد دی خدمت کرنے آں۔ تہانوں پچھیے مولوی صاحب کی کردے او، تے آہندے نیں مسیت چائی اے۔ کیہڑی چائی؟ اوہ آہندے نیں بھئی سندرانے والی چائی اے۔ تسی کیہڑی؟ تساں بجمہ شریف والی چائی اے۔ تو ایہہ جیہڑے سندرانے والے ساڈے مرید نیں، انہاں ساڈا آستانہ سر تے چایا اے۔ ہاں جی، خدمت کردے نیں مسجد وچ وی، خانقاہ تے وی، ہر جگہ تے، درگاہ شریف تے وی بچے بڑی خدمت کردے نیں، زائرین دی، آؤن والیاں دی، دوست احباب دی۔ تے اللہ تعالیٰ انہاں نوں برکتاں عطا فرمائے۔ سارے پنڈ والے، سارے پنڈ والیاں نوں اللہ برکت عطا فرمائے اور انہاں نوں اللہ خیر عطا فرمائے۔ سارے پنڈ تے اللہ راضی ہو۔ اگے راضی ہے، دنیاوی اعتبار نال تے راضی ہے، دینی اعتبار نال وی ہو جائے، مسیتے آیا کرن سارے، ہے کہ نہ؟ دنیاوی اعتبار نال تے راضی ہے، سارے بڑے مکان بنائی، عرفان وی بڑے سوہنے مکان چھتی بیٹھا ہے، تو اللہ راضی، اللہ ہور برکت دے میرے بیٹے۔ جی، تو اب دیکھیے، وہ کیسے لوگ سن۔ خالد صاحب ذرا سر توجہ فرمائیں، تینوں میں سون نہیں دینا، اس دن اقبال ہے۔ حضرت ابوبکر صدیق دا وصال ہو گیا۔ میرے بچو، ذرا غور فرماؤ، اے جے انسانیت، انج بندے نوں ہونا چاہیے۔ ابوبکر صدیق دا وصال ہو گیا۔ حضرت ابوبکر اک بوڑھے آدمی نوں، اوہ نابینا وی سی تے کمزور وی سی، رات نوں جا کے کھانا کھواندے سن۔ سمجھ آ رہی ہے؟ بھئی، کوئی بدلنا شدلنا ہے تے بدل شدل لو، کہ ٹھیک چل رہیا؟ اوہی پیا کہنا، جے کوئی بدلنا ہے تے بدلاؤ کر لو، فیر اسی بدلاؤ توں بعد اپنی گل جاری کریے۔ اللہ، اللہ۔ بھٹی ٹھیک رہنا ہے۔ انہاں دی زندگی نوں تاں ڈسکس کریدا ہے، وڈیاں بندیاں دی زندگی نوں لوگاں دے سامنے ڈسکس کرن دا، پرسنالٹیز نوں، شخصیات نوں ڈسکس کرن دا مطلب ایہہ ہوندا ہے کہ انہاں کولوں سبق پڑھیے، اس زندگی کولوں حاصل کریے کہ بھئی انج بندے رہندے سن جیہڑے وڈے بندے سن۔ تے چلو سارے تے نہیں اونج بن سکدے، پر کوئی اک عادت ادا تے ساڈے وچ وی آ جائے۔ اوہ نابینا بندہ سی، تو حضرت ابوبکر راتی جا کے اوہدی خدمت کردے آئے۔ اس بندے نوں پتہ سی، آپ نے جانا، گھر دی صفائی کرنی اور اس بندے نوں کھانا کھلانا، گھڑے چ پانی بھر کے اوہدے کلی چ رکھ کے تے آپ گھر ٹر جانا، اپنا فیر باقی کم کرنا۔ حضرت ابوبکر فوت ہو گئے۔ اے بچو دین ہے۔ حضرت ابوبکر فوت ہو گئے تو حضرت عمر خلیفہ بنے۔ انہاں نوں پتہ سی کہ حضرت ابوبکر فلاں بندے نوں راتی جا کے کھانا دیندے۔ آپ رات نوں حسب معمول حضرت ابوبکر دی طرح کھانا لے کے تے اس بندے کول پہنچے تے کھانا اس بندے نے برکی توڑ کے تے منہ وچ پائی۔ اس نے پہلی برکی پائی نا، تے اوہ کہندا ہے کہ ابوبکر فوت تے نہیں ہو گئے؟ حالانکہ حضرت عمر بولے نہیں، چپ کر کے انہاں اوہ کم کیتا ہے، جیویں حضرت ابوبکر کردے، انہاں اوویں کیتا ہے۔ لیکن اوہ فرماندے نیں، اوہ نابینا کہندا ہے کہ بھئی ابوبکر فوت تے نہیں ہو گئے؟ آپ نے فرمایا، فوت ہو گئے نیں، پر تینوں پتہ کیویں لگا ہے کہ ابوبکر فوت ہو گئے؟ اس نے کہیا کہ جنی دیر ابوبکر نے مینوں کھانا کھوایا ہے، مینوں اج تک سالن تے روٹی گرم نہیں لگی، نہ سخت لگی ہے۔ اوہ پہلے چبا کے تے فیر میرے منہ وچ ڈالدا سی۔ اج مینوں گرم لگی ہے، مینوں لگا ہے اج ہتھ بدل گیا ہے۔ حضرت عمر نے فرمایا، ابوبکر، تیرے نال کون رلے؟ یعنی اتنی خدمت گزاری آپ کردے سن۔ حضرت عمر شہید ہو گئے۔ اک بدو مدینے شریف نوں نسیا آوے، پچھدا ہے لوگاں توں، عمر فوت تے نہیں ہو گئے؟ جیویں اس بندے پچھیا سی، ایویں ایہہ بدو پچھدا ہے کہ عمر فوت تے نہیں ہو گئے؟ لوگاں دسیا کہ ہاں، حضرت عمر شہید ہو گئے۔ لیکن تینوں کیویں پتہ چلیا ہے کہ حضرت عمر شہید ہو گئے؟ اس آکھیا کہ میں بکریاں رکھیاں سن، میریاں بکریاں جنگل وچ چگدیاں سن تے بھیڑئیے انہاں دے، بگیاڑ انہاں دے نال نال ہوندے سن، لیکن کدی انہاں بکری ولوں اکھ چک کے تکیا نہیں سی۔ اج بگیاڑ نے، میریاں بکریاں تے بھیڑیے نے حملہ کیتا ہے تو میں دوڑ پیا، مینوں پتہ لگ گیا ہے عمر نہیں رہیا ہونا۔ عمر دے ہوندیاں کسے دی جرأت نہیں ہوندی کسے غریب نال ظلم کریا۔ اوہ ایسے لوگ سن۔ حضرت مولا علی کرم اللہ وجہہ الکریم، آپ دی شہادت ہوئی تے مدینے دے بچے اپنیاں ماواں توں پچھدے نیں، نیچے بیٹھ جاؤ بیٹا۔ مدینے دے بچے اپنیاں ماواں توں پچھدے نیں، امی جی، اوہ جیہڑا چہرہ چھپا کے ساڈے ول آؤندا سی مرد، اوہ نہیں آؤندا۔ اج تیسرا دن، جیہڑا چہرہ چھپا کے ساڈے ول آؤندا سی تے کھانا دے کے چلا جاندا سی، اوہ بندہ ہن نہیں آؤندا۔ تو ماواں کہن لگیاں، بیٹا، سانوں وی اگے کوئی نہیں سی پتہ اوہ کون ہے۔ ایہہ تے اج پتہ لگا ہے کہ جیہڑا ساڈے گھر رات دے ہنیرے منہ چھپا کے کھانا دے جاندا سی، اوہ مسلماناں دے امیر المومنین علی ابن ابی طالب ہے۔ ایہی جنہاں نوں اللہ فرماندا ہے، أولئك هم الراشدون۔ جنہاں نوں اللہ فرماندا ہے، أولئك هم المؤمنون حقا، أولئك هم المفلحون، أولئك هم المؤمنون، أولئك هم الفائزون، أولئك حزب الله۔ ایہہ نیں اوہ لوگ جنہاں نوں رب تعالیٰ نے ایہہ ٹائٹل عطا فرمائے نیں۔ اوہدی وجہ ایہہ ہے کہ انہاں دے اندر انسانیت دا درد موجود سی، انہاں دے اندر اک دوسرے دا پیار موجود سی۔ اوہ لوگ اک دوسرے نال محبت کردے آ اور سکھیا انہاں رسول اللہ توں سی۔ اور میرے رسول اللہ نے ایہہ سکھایا ہے سانوں۔ میرے نبی پاک سرکار جا رہے ہیں۔ آہا بھائی، کیا کمال ہے۔ اللہ اکبر۔ اک چڑیا نبی پاک سرکار دے چاروں طرف گھومن لگ پئی۔ حضور فرماندے نیں، صحابہ، تہاڈے چوں اس چڑیا دے بچے کیہدے کول؟ یا رسول اللہ، فلانی جگہ تے ایسن، تو میں اٹھا لینا۔ فرمایا، چڑیا شکایت کر رہی ہے، جا اوتھے رکھ کے آ۔ تو صحابہ نے جدوں سنیا نا کہ چڑیاں دے وی حق نیں، تو اک صحابی رسول سفر کر رہے سن تے اک جنگل وچ رکے، تھوڑے دن قیام کیتا، تو انہاں دے خیمے وچ چڑیا نے آلھنا بنا لیا۔ بنا لیندی ہے نا چڑیا۔ چڑیا نے انہاں دے خیمے چ آلھنا بنا لیا تے انڈے دے دتے۔ ہن باقی سفر والے ساتھی آکھن بھئی چلیے جی، ایہہ بڑی پرفضا مقام ہے تے بڑا چر ایتھے رہ لیا، چلیے۔ تے آپ نے فرمایا، بھئی اوہنے لائے نیں انڈے، جنی دیر تک انہاں دے بچے جوان نہ ہو جان، میں خیمہ اکھیڑیا تے اوہدے بچیاں نوں نقصان ہوئے گا۔ چڑیا دا حق ضبط ہو جائے گا اور اوہدا گھر ٹٹ جائے گا، تو میں تے اوہدا گھر نہیں توڑنا چاہندا۔ نبی دے صحابہ تے جانوراں دے گھر وی نہ توڑنا چاہندے۔ اج انسان اتنے درندے ہو گئے نیں کہ اوہ اپنے رشتہ داراں، عزیزاں، دوستاں، سجناں دے گھر توڑن توں وی باز نہیں۔ تو اے عزیزو، ایہہ ہے سبق جو دین سانوں دیندا ہے کہ تیرے دین وچ جنگل دے جانوراں دے وی حق نیں۔ تیرے دین وچ پرندیاں دے، جانوراں دے، بچیاں دے، غلاماں دے، بڈھیاں دے، دین نے ہر اک دی جگہ متعین فرما دتی۔ ایہہ تھاں ہے، ایہدے اتے رکھنا ہے۔ ایہہ دین دا حسن اے، ایہہ دین دا خوبصورتی اے۔ کوئی رسول اللہ توں وڈا ہے؟ اک صحابی سن، انہاں دا نام سی ابا عمیر۔ بچے سن، چھوٹے بچے سن۔ بھائی صاحب، ایہہ چیزاں غور کرن والیاں نیں۔ ساڈے گھراں وچ بندے مر جان تے ساڈے کول اتنی توفیق نہیں ہوندی، بھئی جا کے آکھیے بھائیا اللہ دا حکم ای فیر، یا کوئی نہیں ڈر نہ، نکا نکا ہو یا خیر آئی اے۔ اینا ٹائم نہیں، بلکہ اسی آہنے چنگا ہویا مر گیا، گل مکی۔ اینا وقت نہیں۔ حضور دے شہر وچ اک بچے دی چڑیا مر گئی۔ اوہنے چڑی رکھی سی چھوٹی جیہی، جیویں بچے پالدے نا چڑی، اس نے اپنی ایہہ چڑیا رکھی سی۔ اوہ چڑیا مر گئی تے اوہ غمگین سی۔ حضور نوں پتہ چلیا تے حضور تشریف لے گئے اور فرمایا، یا ابا عمیر، ما فعل النعیر؟ بھائی ابو عمیر، تیری چڑی نوں کی ہویا اے؟ حضور تے پچھ کے ٹر گئے، لیکن اوہ جیہڑا اوہنوں غم لگا سی، حضور دے پچھن نال ہی غم دور ہو گیا۔ میں تے آہنا آہندا ہونا اے، چڑیے مر جائیے، مر گئی اے، پر ایسے بہانے سرکار تے گھر آ گئے۔ ایہہ دین اے بھائی صاحب۔ ساڈے کول بندے مر جان تے ویلا کوئی نہیں۔ کیوں؟ اسی آہنے، او یار، مصروف بڑے ہونے آں، اوئے توں ملیا کدی نہیں، بزی بڑے ہونے آں۔ او توں بھائی کدی تینوں ویکھیا، مصروف بڑے ہونے آں۔ یعنی بندیاں کول بندیاں نوں ملن the time نہیں، بندیاں دا نقصان ہو جائے، بندیاں کول ٹائم نہیں۔ ہائے ہائے ہائے، بھائی صاحب میں قربان ہو جاواں، چڑی مر جائے تے حضور پچھن ٹر جاندے آ۔ ایہہ جے حضور دا دین۔ یا رسول اللہ، دین کی اے؟ فرمایا، الدین النصیحہ، دوجیاں دی بھلائی چاہنا دین اے۔ دین خیر خواہی اے، دین بھلائی اے۔ دین دی ڈیفینیشن حضور کرنی اے نا، بھئی دین کی اے۔ میں تے تسی مولوی ملوانا کون اے جیہڑا دین the definition کردا اے؟ دین دی تشریح حضور نے بڑی سادہ لفظاں چ کیتی، الدین النصیحہ، دین خیر خواہی اے، دوجیاں دا بھلا چاہنا دین۔ بھائی صاحب، ایسے ہو جاؤ، ایسے ہو جاؤ کہ رسول اللہ سرکار گلی وچ ٹرن آن تو کھجور دی گٹھلی کی شے، اوہدی کی وقعت اے؟ مطلب، اوہدی کی وقعت اے؟ کھجور دی گٹک دی، کھجور دی گٹھلی دی وقعت کی اے؟ لیکن بازار وچ پئی ہووے تے حضور اٹھا کے تے جیہڑا گھر مسلماناں دا نال ہووے نا، اس ویلے دیواراں چھوٹیاں آئیاں۔ دیواراں چھوٹیاں آئیاں تائیاں تے اک دوجے دا احساس ہوندا، پتہ ہوندا۔ ہن اسی دیواراں آسمان نال لے گئے آں، سانوں پتہ ہی کوئی نہیں ہوندا دوجے گھر مر گئے نیں یا جیوندے نیں۔ ساڈے بندے بڑے بادشاہ نیں، اوہ آہندے نیں، شہراں دی زندگی بڑی سوہنی اے جی، نال والے گھر مر جان تے نال والیاں کدی نہیں پچھیا بھئی اوہ مر گئے نیں یا جیوندے نیں۔ کوئی انٹرفیئر ہی نہیں کردا دوجیاں دے معاملات وچ۔ میں کہیا، ایہہ حسن نہیں، ایہہ قباحت اے۔ ایہہ حسن نہیں زندگی دا، بھئی نال والیاں پچھیا ہی کدی نہیں، ایہہ قباحت اے زندگی دی۔ زندگی دا حسن ایہہ اے، معاشرے دا مطلب ایہہ ہوندا اے کہ انسان دے دکھ تے سکھ ساریاں نال سانجھے ہون۔ ایہہ معاشرہ اے، ایہہ انسانیت اے، ایہہ انسانیت اے، ایہہ بندگی اے، ایہہ زندگی اے۔ میرے نبی پاک اوہ کھجور دی گٹھلی اٹھانی تے نال والے گھر ڈال دینی۔ چھوٹی جیہی کندھ ہونی، اتوں ڈال دینی۔ ہاں، بھائی صاحب، کسے صحابی پچھیا، یا رسول اللہ، ایسا کیوں کرتے ہو؟ فرمایا، ہے چھوٹی جیہی چیز ای، پر ہو سکدا اے ایہناں دے کسے کم آ جائے۔ ایتھے پئی کس کم؟ اس دور وچ کھجور دیاں جیہڑیاں گٹھلیاں نیں، ایہناں نوں کٹ کے تے اٹھاں نوں کھواندے سن چارے دے طور تے۔ حضور فرمایا، کسے کم آ ہی جائے گی۔ عزیزانِ من، تاں واسطے تے میرے نبی سرکار دے بعد عشاق دا ایمان اور عقیدہ لگا ہویا اے، وہ نبیوں میں رحمت سبحان اللہ، سبحان اللہ۔ لقب پانے والے، وہ نبیوں میں رحمت لقب پا، وہ نبیوں میں رحمت لقب پانے والے۔ غریبوں کی برلانے والے، وہ اپنے پرائے کا غم کھانے والے، وہ اپنے پرائے کا غم، وہ اپنے پرائے، وہ اپنے پرائے۔ بھائی صاحب، اینوں یاد کر لو، میں بار بار تاں پڑھ رہیا ہاں تاکہ بچیاں دے ذہن وچ بہہ جائے، سیرت مصطفیٰ کیا ہے، سنت مصطفیٰ کیا ہے، حضور دا طریقہ کیا ہے۔ وہ اپنے پرائے۔ ہن ساریاں توں زیادہ دکھ اپنیاں نوں لگدا پیا ہوندا ہے۔ کمال ہو گئی ہے، بندے پتہ نہیں کتھے چلے گئے۔ سارے نہیں ایہو جیہے ہوندے، کجھ وچ ظاہر ہے زیادہ اچھے لوگ وی ہوندے۔ میں ایہہ نہیں آہندا سارے ہی اکو جیہے نہیں، چنگے ہن، لیکن عجیب ماحول ہے۔ ہر بندے نوں تعویذ پا چھڈدے نیں بندے لیا کے۔ کسے توں کوئی کسے نوں سکھاندا ہی نہیں بندہ، کوئی ترقی کردا ویکھ نہیں سکدے بندے۔ ارے بھائی صاحب، ایسا نہ کرو۔ دوجیاں دی بھلائی چاہو، دوجیاں دی خیر خواہی چاہو، دوجیاں دے غم نوں محسوس کریا کرو۔ ایہی میرے حضور دا طریقہ ہے۔ وہ اپنے پرائے، وہ اپنے پرائے کا غم کھانے والے، مرادیں غریبوں کی برلا۔ اک جملہ ذہن وچ آ گیا ہے، اوہ میں پیش کرنا، ذہن وچ آ گیا۔ جانا ہور دے، لیکن ایہہ ذہن وچ آ گیا۔ کتاباں وچ لکھیا ہے کہ اک واری رسول اللہ گلی وچوں گزرے جان، حضور گلی چوں گزرے جان تے آپ نے ویکھیا اک کالے رنگ دا غلام ہے، اوہ چکی وی گیڑ رہیا ہے، آٹا پیس رہیا ہے تے نال رو رہیا ہے۔ میرے نبی پاک سرکار نے سنیا، روندے نوں ویکھ کے قریب توں لنگھ نہیں گئے، روندے نوں ویکھ کے میرے حضور رک گئے نیں۔ سرکار فرماندے نیں، غلام کیوں رو رہیا ہے؟ غلام چکی گیڑدا رہیا ہے، اتوں کوئی نہیں ویکھیا۔ روندیاں روندیاں آہندا اے، پچھدے بڑے نیں، حل کوئی نہیں کردا۔ سجنا، میں کی دساں کیوں رو رہیا؟ حضور فرماندے، دس، تیرا حل وی کڈھیا جائے گا۔ اس کہیا، نالے بخار اے۔ کالا حبشی غلام آہندا، نالے بخار اے، نالے مالک دا آرڈر اے، اینی چکی پیہ کے، آٹا پیس کے تاں تینوں چھٹی ہونی اے۔ چپ کر کے لگا ہویا، اپنی غلامی دے دینہہ پیا پورے کرنا۔ میرے نبی پاک فرماندے، سن کے حضور فرماندے، ذرا ٹھہر۔ حضور چلے گئے، تھوڑی دیر ہوئی، غلام سمجھیا جیویں دوجیاں پچھیا تے ٹر گئے نیں، انہاں وی پچھیا تے چلے گئے نیں۔ تھوڑی دیر گزری تے غلام نے تکیا، سوہنیاں زلفاں والا ماہی دوبارہ آ گیا اے، گرم دودھ دا پیالہ ہتھ چ، تے فرماندے نیں، چکی چھوڑ دے۔ غلام کہندا اے، جے چکی چھوڑاں گا، میرا آقا پچھے گا، آٹا نہیں پیسیا۔ اللہ اکبر سجنا۔ حضور فرماندے نیں، دودھ توں پی لے، چکی تیرے حصے دی میں چلاؤنا۔ حضرات ذی وقار، اس ویلے غلام نے پہلی واری اکھ اتاں کر کے ویکھیا اے۔ غلام دا نام بلال اے، جنہوں ویکھیا اے، اوہ چہرہ آمنہ دے لال دا اے۔ بلال پاک اس ویلے غلام سی، پہلی واری چہرہ ویکھیا تے نبی سوہنے دے والضحیٰ دے مکھڑے تے نظر گئی۔ بھائی جی، کجھ بندے ایڈے عقل والے ہی ہوندے نیں، اللہ دے فضل نال اوہ پہلی واری چہرہ ویکھ کے ہی دس چھڈدے نیں کہ ایہہ بندہ کون اے۔ حضرت بلال وی وڈیاں عقلاں والے آہے۔ جس بندے نوں حضور نے اپنا پرسنل سیکرٹری بنایا ہووے، گھر دے سارے معاملات جنہاں دے ہتھ چ دتے ہون کہ سودا لیانا، لجانا، کرنا، سارا ادھار لینا، ادھار دینا، جنہاں دے ہتھ چ رسول اللہ دتا ہووے، ایہدا مطلب ہے بندہ تے سیانا ہے۔ جدید زبان وچ انج کہہ لو، بھئی پوری ریاست مدینہ دا جنہاں بھار چایا، وزیر مالیات ہے نا حضور دے۔ حضرت بلال حضور دے وزیر مالیات ہے، سارا مالی لین دین سارا کرنا، اوہ حضرت بلال دے ذمے آ۔ تے بندہ سیانا ہے کہ نہ؟ ایہہ واقعہ وی کتاباں چ آؤندا ہے کہ اک واری حضرت بلال عرض کیتی، یا رسول اللہ، فلانا یہودی جیہڑا ہے نا، اوہدے کولوں قرض لے کے میں گھر لا بیٹھا ساں آپ دے۔ اوہ ہن مینوں آہندا ہے، یا قرض واپس کر تے یا چل، میں تینوں اپنے کم تے لانا ہے۔ تو حضور نوں کوئی نہیں سی پتا بلال کدوں قرض لیا ہے۔ یعنی بلال نوں اینے اختیار سن، اوہ قرض لے وی سکدے آ تے دے وی سکدے۔ عزیزانِ من، بلال بڑے عقل والے آ، جدوں پہلی نظر حضور دے چہرے تے گئی ہے، نہ پتہ ہے نبی نیں، نہ پتہ ہے مکے دے سردار نیں۔ پہلی واری نظر ویکھ گئی، دل وچ حضور دی محبت پیدا ہو گئی۔ ایہہ پہلی نظر دی محبت ہے۔ اعظم چشتی فرماندے نیں، وہ کیسا سماں ہوگا، کیسی وہ گھڑی ہوگی، جب پہلی نظر ان کے چہرے پہ پڑی ہو۔ جب پہلی نظر ان کے چہرے پہ پڑی ہوگی۔ حضرت، مسئلہ سمجھ جا رہیا بچو؟ ایہہ دین، دین بھائی صاحب ایہہ وے، کمزور دی مدد کرو۔ میرے نبی پاک سرکار دی حدیث پاک سماعت کیجیے۔ حضور فرماندے، من یسر علی معسر یسر اللہ فی الدنیا والآخرۃ۔ بھائی صاحب، مسئلہ سنو، خلاصہ مسئلہ۔ نبی پاک فرماندے نیں، جدوں کوئی مسلمان تنگ ہووے تے اوہدی تکلیف دور کرنا، بندہ اوہدی واسطے آسانی دا سبب بنے۔ حضور فرماندے نیں، اللہ دنیا چ وی اوہنوں آسانیاں دیوے گا تے آخرت چ وی اس بندے نوں آسانیاں عطا فرمائے گا۔ حضور فرماندے نیں، من کان فی حاجۃ اخیہ کان اللہ فی حاجتہ۔ جیہڑا کسے مسلمان بھرا دی حاجت وچ ٹر پوے نا اوہدے نال، اوہدے کم اللہ کردا ہے۔ حضور فرماندے نیں، جیہڑا بندہ کسے مسلمان بھائی دی مدد کرن واسطے اوہدے نال ٹرے، گھروں ٹرے، اللہ تعالیٰ اوہدیاں کماں وچ اوہدی مدد فرما دیندا ہے۔ یعنی ایہہ تے اتنا بڑا اجر ہے۔ انج نہ ہوویا کرو، بھئی مردے تے مر جان، سانوں کی کسے نال لگے، انج تے نہ بنو۔ دوسریاں دی مدد کرنا دین ہے، ہیلپ کرنا دین ہے۔ انسان نوں دوسریاں دی فکر ہونی چاہیدی، ایہی انسانیت ہے۔ کیئرنگ کرنی چاہیدی ہے دوسریاں نال، دوسریاں the care کرو، دوسریاں دے بارے فکر مند ہوویا کرو۔ بھائی صاحب، عرض ایہہ ہے کہ ایہہ جو میں تہانوں دس رہیا نا، ایہنوں اپنی زندگی وچ اپلائی کرو عملی طور تے، صرف سنیا نہ کرو۔ تہانوں پتہ لگے ساڈا مسلمان بھائی تکلیف وچ تے ہور کجھ نہیں تے زبان نال تے آکھیا کرو، بھائی صاحب خیر ہے، اللہ چنگی کرسی۔ ایہہ بھائی صاحب زندگی ہے، ایہہ دین ہے، ایہہ اصول ہے زندگی دا۔ میرے سجن، میرے عزیز، لیکن ایہدے نال اک گل وی یاد رکھنا، زمانہ بڑا تیز آ گیا ہے۔ اکھاں دو اپنیاں کھولیا کرو ظاہر آلیاں، تے پچھوں دماغ آلی تریجی وی کھول کے رکھیا کرو۔ بعض بندے مسلمان بھراواں دی مدد اور اس جذبے دا غلط فائدہ اٹھاندے ہیں۔ اس چیز نوں وی ذہن وچ میرے بچو رکھ لینا۔ سمجھ آ گئی کہ نہیں؟ عزیزانِ ذی وقار، میرے نبی پاک سرکار دا عمل کیسا ہا؟ او ہو ہو، کیا خوبصورت جملہ لکھا ہے مورخین نے۔ میرے نبی پاک سرکار کعبہ شریف وچ، بیت اللہ شریف دے سائے ہیٹھ نماز پئے پڑھدے۔ اللہ تہانوں مدینے لے جائے، جتھے کعبہ شریف دا پرنالا ہے نا، ان سامنا ڈیرہ سی کافراں دا، دار الندوہ، کفار دا، او پارلیمنٹ ہاؤس سی کفار دی۔ اتھے بیٹھے ہوئے آہے، اک بندہ گیا، انہیں آکھیا، یار، مکے دا بڑا وڈا سارا چودھری ہے جیہدا ناں ابو جہل ہے، میرے کول اٹھ لے گیا، پیسے نہیں دیندا۔ کوئی بندہ دسو جیہدی ابو جہل نہ موڑدا ہووے۔ اس ویلے ابو جہل دی تے رسول اللہ دی بڑی دشمنی پئی چلدی ہے۔ ابو جہل دی رسول اللہ نال دشمنی چل رہی۔ انہاں نوں شرارت آئی، انہاں آکھیا، آ جیہڑے سامنے نماز پئے پڑھدے نیں، انہاں دی ابو جہل نہ موڑدا، انہاں ول جا۔ انہاں نوں ایہہ سی کہ اسی ایہہ جان گے تے انہاں نہ کرنی تے اسی اتھے ذرا ٹھٹھا مخول کراں گے۔ او بندہ گیا، حضور نماز پڑھ کے فارغ ہوئے۔ او ویکھ کے کہندے، سوہنیا محمد تسی ہو؟ حضور فرمایا، ہاں محمد میں ہاں۔ کہندا، سوہنیا، سوہنے مکھڑے والیا، ابو جہل میرے پیسے نہیں دیندا، عمرو بن ہشام، سنیا تہاڈی نہیں موڑدا، میرے نال چلو، میری مدد کرو، میں پردیسی ہاں، میرے پیسے لے دیو۔ سرکار فرمایا، تینوں کنے آکھیا کہ ساڈا اوہدے نال بڑا تعلق ہے؟ اس آکھیا، جی او جیہڑے سامنے بیٹھے نا بندے، انہاں توں سنیا، انہاں آکھیا کہ انہاں دی نہیں موڑدا۔ حضور ساری گل سمجھ۔ ویسے میں ایہہ جدوں تقریر وچ واقعہ سناواں نا، میں ایہہ دسدا ہوناں، بس دوجیاں دے پیسے کھا جان والے ہوندے ابو جہل ہی۔ کی آہندے؟ بھاویں نکے ابو جہل ہون تے بھاویں وڈے ہون، ہوندے ابو جہل والے نے۔ چاہیدا وے جیہدے دینے ہون بھائیا، اوہدے دیا کرو، ایتھے نہ دتے ہوئے تے اگاں دینے آ۔ کسے دا پیسہ نہ کھایا کرو۔ بالکل مسلمان دے معاملات صاف ستھرے ہونے چاہیدے، کسے دا مال نہ کھاؤ۔ بندے آہندے نے کھا جانا کمال ہے۔ بھائی، کمال نہیں، وبال ہے۔ ایتھے نہ دیواں تے قبر وچ، حشر وچ پھڑی جانا ہے تے اوتھے جا کے دے لینا، پھر فائدہ کی ہویا؟ ایہہ اوہ ہونی وی لتر وی کھادے تے گنڈے وی کھادے۔ بندے آہندے نے اوتھے ساڈے کول تے پیسے ہونے کوئی نہیں، دینا کی؟ تو رسول اللہ فرماندے نے، جیہڑیاں بندے دے کول نیکیاں ہونیاں نے، انہاں پیسیاں دے بدلے وچ فرشتیاں نوں اللہ فرمانا، ایہدیاں نیکیاں چا کے اوہنوں دے چھڈو۔ تو کوئی سیانا وچ ایہہ سوچ سکدا ہے بھئی ساڈے کول تے نیکی ہونی ہی کوئی نہیں، ساڈے توں کی لینا ہے؟ سیانے وچ ایہہ وی سوچ سکدے نے۔ تو رسول اللہ نے ایہدا جواب اگلے حصے ہی دتا ہے۔ حضور نے فرمایا، اوہدے گناہ چا کے اللہ فرمانا، ایہنوں دے۔ اوہنوں تے خالی کرو، اوہنوں تے پیسیاں دا فائدہ ہووے نا، اوہنوں دے تے دیو۔ تے بھائی آ چنگا نہیں ہے، کاغذ قائد اعظم دے فوٹو ایتھے ہی کسے دے ہن تے انہاں دے حوالے کریے، ایویں قبر دا عذاب بندہ بنائی پھرے۔ بعض بندے اس گل تے بڑے شارپر بندے نے، اسی تے جی دتے ہی کدی نہیں۔ میں کہیا، تسی بڑے چول ہو۔ اکھے او کیویں؟ میں کہیا، تسی سودا گھاٹے دا پئے کردے ہو، کاغذاں دے بدلے چ نیکیاں دینیاں، تہاڈے جیہا کملا وی کوئی ہے؟ بھائی صاحب، پیسے کسے دے دبا جانا کمال نہیں، ایہہ وبال ہے، جیہدے دینے جے دے دیو۔ ہور کجھ نہیں ہوندا تے ہتھ بنھ کے معافی تے منگ لو، بھائی معاف کر چھڈ، کوئی نہیں میتھوں دتے۔ ایہہ تہانوں کسے جگہ تے دینے پونے۔ کوئی تھاں ہونی ہے جتھے تہانوں کھلار کے سائیاں آکھنا، ایتھوں دے کے اگاں لنگھنا۔ پل صراط توں پار اونا چر نہیں جا سکنا جنا چر کلیئر نہ ہو۔ اوہ مینوں پیا اگلے دن اک بندہ دسدا، سعودی عرب وچ قانون ہے بھئی جنہوں نا، یا شاید سارے گلف وچ ہی ہووے، بھئی جس بندے نوں جرمانے ہوئے ہون نا تے بھجیا پھردا ہووے، انہاں ایڈا کدی نہیں آکھیا بھئی ٹھیک ہے توں دے۔ اوہ ودھیندے رہندے نیں، سود لائی رکھدے۔ جدوں اس ایئرپورٹ تے چڑھنا ہووے، اوتھے ڈک لئی۔ بندے اس ویلے سامان بنھیا ہوندا ہے، بیگ سارے کول ہوندے نیں، توں آہندے نیں، ایتھے پچھاں کر چھڈو۔ اوہ آہندا، میرے کول ٹکٹ ہے۔ آہندے نیں، ٹکٹ ہے، پر پترا ساڈے اینے دینے نہیں، اوہ دے کے اگاں لنگھنا۔ اوہ سارے دے کے کلیئر کردا ہے تے سائیں اگاں پیر تاں دھرن دینے۔ ایہو حال ہونا ہے پل صراط۔ بندے سارے کلیئر ہو کے اگاں پئے جاندے ہونے تے انہاں آکھنا، ایتھے کھلارو، ایہناں کاغذاں وچ اینے پیسے آندے پئے۔ ابتدائے اسلام دے اندر، جدوں ابتدائی دور سی نا اسلام دا، تو جس بندے قرض دینا ہووے، حضور اوہدی نماز جنازہ نہ پڑھاندے کہ پہلے دیوے بندیاں دے پیسے، فیر جنازہ پڑھاؤ۔ آخر تے فیر ایہہ حکم حضور نے بدل دتا تے حضور نماز جنازہ پڑھا دیندے سن۔ لیکن قرض دے بارے حکم اوہی ہے کہ قرض جیہدا دینا ہووے، پیسے جیہدے دینے، دباؤ نہ، اوہدے واپس کریا کرو۔ ایہہ کوئی اچھے انسان دی ایہہ صفت نہیں۔ اس برائی دی وجہ توں ہن کسے مسلمان نوں آکھیے نا، بھئی یار کوئی 10 دن میرے پیسے دے تے کھلو جا، تاں آہندا نا بھئی چیک دے، میں تیری گل تے نہیں کھلونا، میں چیک تے کھلونا۔ کوئی چیک تے کھلوندا ہے بندے دی زبان تے بندہ کھلوندا کوئی نہیں۔ ایہدی ایہہ پرابلم آ گئی کہ انسان دی زبان بے وقعت ہو گئی ہے، بندے دی زبان تے کوئی اعتبار اعتماد کردا ہی نہیں پیا۔ تو ایہہ بندیاں دی صفت نہیں، بندیاں چنگیاں دی صفت ہے گل کر چھڈنا تے بندے اتھوں ہی دے ہن گل ہو گئی۔ عزیزان من، سنیے اور یاد فرما لیجیے میرے بچو، ذہن بہا لو میں کی کہہ رہا ہوں۔ حضور فرماندے نیں، آ نال چلیے۔ میرے حضور نال ٹر پئے۔ ایہہ وی سنت ہے، کسے دے نال ٹر پونا۔ ایہہ وی سنت ہے رسول اللہ دی، بھئی کسے دے نال ٹر پونا، بھئی چل بھائیا، جنے جوگے ہیں تیرے نال آں، چل، ایہہ سنت ہے رسول اللہ دی۔ میرے حضور نال چل پئے، دروازہ کھٹکھٹایا، ابو جہل باہر آیا۔ حضور فرمایا، ایہدے پیسے دینے نیں؟ کہندا دینے نیں۔ سرکار فرمایا، ہنے لے کے آ۔ ابو جہل اندر گیا، پیسے لے کے آیا ہے، میری سرکار دے کول آیا ہے۔ حضور فرمایا، لے بیلیا گن لے۔ جدوں پیسے گن کے ٹریا، کہندا، سوہنیا، میں بڑے بڑے بندے لیاندے نیں، ایہہ کسے دے آکھے نہیں سی لگدا، تہاڈا تے رعب ہی بڑا ہے۔ اوہ جدوں واپس آیا نا، اوہ جیہڑے اوتھے بیٹھے آ، انہاں نوں آہندا، یار تہاڈی بڑی مہربانی۔ اے تساں بندے جیہڑے ال گھلیا سی، اوہدے اگے تاں بولیا ہی نہیں، نہیں تے کسے پاسے ہی نہ پیا۔ انہاں آکھیا، ٹھیک ہے جی۔ اس آکھیا، ٹھیک ہے۔ ہن اوہ اٹھ بیٹھے تے سدھے ابو جہل کول گئے، بھئی توں یار فیر دینے آئے تے ساڈے آکھے ہی دینے آ، توں دتے وی تے محمد رسول اللہ دے آکھے دے چھڈے نیں۔ ابو جہل پریشان جیہا ہو کے آہندا، یار میں کدوں دینے آئے؟ مینوں تے پتہ ہی کوئی نہیں لگا۔ جس لے انہاں آکھیا لیا، میں بھجدا گیا، جس لے دے بیٹھا، مینوں اس لے پتہ لگا بھئی میں تے دے بیٹھا، گل میرے وس وچ ہی نہیں۔ بھائی صاحب، دین ایہہ ہے کہ دوسریاں دی خیر خواہی چاہو، دوسریاں دی بھلائی چاہو۔ ایہی رسول اللہ دے صحابہ کرام دا طریقہ سی، ایہی رسول اللہ دی آل دا طریقہ سی۔